پریشان ہون والا، ماں دے پیار وچ تڑپن والا، نبی کول دعا کروان والا، ادھر صحابی رسول ہے، ادھر ایک میرے نبی دا تابعی بھی ہے جنہیں نبی کریم نو ویکھیا نہیں پر نبی دے صحابہ نو ویکھیا وے، کرن وچ رہندا وے۔ میرے کملی والے اکثر ذکر کر دی ہوندے نے، صحابہ نے کیا کملی والیا ادا ذکر آپ اکثر فرماؤندی ہو، کہندی ہو کرن وچ میرا غلام رہندا وے، نہ ادا ویسے جی ادا عاشق کدے آیا نہیں۔ میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو میرے کول آ نہیں سکدا۔ کملی والیا کیا کیا پہ فرماؤندی ہو؟ فرمایا ہاں اُدی علاوہ اُدی ماں دی کوئی دیکھ بھال کرن والا نہیں، اے ماں دا ادب جڑا اُدا وے اے مینوں بھی چنگا لگدا وے، میرے رب نو بھی چنگا لگدا وے۔ حبیبی یا رسول اللہ جناب اویس ماں دی خدمت دی وجہ تو کدے آئے نہیں، تو نو ویکھیا نہیں۔ نبی کریم نے فرمایا ہاں او کدے نہیں آیا، انہیں مینوں ویکھیا نہیں، پر وہ ایک دیا مقدراں والا وے، ہر روز میں انہوں اپنا آپ وکھا دینا وا۔ ایڈیاں شانہ والا ہے ماں دی خدمت کرن والا۔ ضمناً بات آ گئی ہے صحابی تے تابعی دی، جڑے ماں دے بے ادب ہو، تابعدار نہیں ہو، خدمت گزار نہیں ہو، ماں باپ تو دور رہندی ہو، انہاں واسطے ذرا عرض دیا کرنا وا۔ میرے کملی والے دا کلام ہے، حضور دا زمانہ میں نبی پاک دا فرمان ہے، میں عرض دیا کرنا وا۔ میرے کریم نبی نے فرمایا او لوگو سنو سنو، اگر اللہ دی وحدانیت نو مندی ہو، مینوں اپنا ہاتھی راہ پر تے قائد مندی ہو، میری رسالت ایمان لے آئے، سنیو میں اعلان پیا کرنا وا، اللہ نے میری امت تے ایک حج فرض کیتا وے، جنوان دی توفیق ہے، رستے دے اخراجات پورے نے، اتھے رہن دے بھی پورے نے، جنہ دا کفیل ہے گھر والیاں دے بھی معاملات پورے نے، آوے حجے بیت اللہ واسطے کملی والیا غریب ہے، تڑپ حج دی رکھ دے، مکے تک نہیں پہنچ سکیا، بیت اللہ تک نہیں آ سکیا، غریب ہے کی کرے؟ میرے کریم نبی نے فرمایا اگر اللہ نے توفیق دیتی ہے تے مکے آ جاوے، اگر غریب ہے زندگی وچ نہیں پہنچیا، کملی والیا کیا حج دا کوئی متبادل بھی ہے؟ میرے نبی نے فرمایا جدی اللہ نے فرض کیتا وے زندگی وچ ایک واری آوے حج کرے، حج ہو جائے گا۔ جڑا غریب ہے نہیں آ سکتا، اگر ماں باپ زندہ ہے نا، ہر روز ماں باپ دے چہرے دی زیارت کرے، اللہ روز حج دا ثواب مہیا فرمائے گا، اور حج بھی مقبول حج دا۔ اللہ اکبر، اس حج دا جس حج دی قبولیت وچ کوئی شک ہے۔ رسول اللہ نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی اویس مینوں ویکھن تے نہیں آ سکیا، اور بعض مورخین نے لکھے کہ آپ ایک دفعہ گئے بھی، مگر جتنی اجازت ملی سی اتفاق دی بات کہ رسول اللہ انہاں دنوں وچ مدینہ پاک وچ موجود نہیں سن، بغیر ویکھے مڑائے۔ نبی کریم نے فرمایا اودی ماں دی تابعداری کرن والا اور کوئی نہیں۔ کملی والے نے جناب عمر وال جناب علی پاک وال متوجہ ہو کے فرمایا عمر علی جی آقا، فرمایا ذرا خیال کریو میرے وصال تو بعد اویس جدا نام ہے، کرن وچ رہن والا ہے، ہاتھ دی ہتھیلی تے سفید نشان ہے، فرمایا درمیانہ قد تے جناب زیادہ گہری گندمی ادا رنگ ہے۔ اے عمر علی جی آقا، فرمایا میرے وصال پاک تو بعد اس بات کا خیال کریو زندگی دے اندر تنو دنال ملاقات نصیب ہوئے گی، ذرا ان کریو نا اویس نو جا کے میں محمد واللہ سلام آکھیو۔ ہائے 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 میرے بھائیو، جملہ بڑا قیمتی ہے، پتہ نہیں چھوڑ جاؤ گے یا نال لے جاؤ گے۔ ہائے کملی
والے کریم نبی آپ دی ذات کتنی بلند و بالا ہے، جس درباری پر انوار تے 70,000 سویرے فرشتہ ہوندا ہے، 70,000 شامی ہوندا ہے، مشرق و مغرب شمال و جنوب جتھے بھی کوئی مومن رہندا ہے مرد یارت آپ تے سلام بھیج دے۔ اے اویس کیڑیاں شاناں والا وے جنوں محمد آپ سلام بھی بھیج دے۔ نبی کریم نے فرمایا اویس نو میرا سلام بھی آکھیو تے نالے کہیو اویس انج کرنا کملی والے کریم نبی دی امت دے گناہگاراں دی بخشش دی دعا فرما چاہنا۔ ہائے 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 میرے ویرو میں عرض پیا کرنے خیال کریو، احترام نہ کرن والیو، ادب نہ کرن والیو، میرے کریم نبی دے غلاموں، صحابی رسول کہندا ہے میں دروازے تے پہنچیا، میری ماں کنڈی کھولنا آ رہی ہے تے نال پڑھدی بھی پئی ہے حق لا الہ